مولا کرے سو تو سمجھو موت دی تیاری ہے او چنگے اعمال کرو جڑے اعمال کرن دا اللہ دے پاک پیغمبر نے سب کو اعلان فرمائے اللہ پاک نے قرآن مجید سورۃ الجمعہ دے اندر اعلان فرمایا قرآن مجید لوگ سنو قرآن پاک اللہ پاک نے اعلان فرمایا قل ان الموت الذي تفرون منه فإنه ملاقيكم ثم تردون إلى عالم الغيب والشهادة فينبئكم بما كنتم تعملون مجید کے اندر اعلان فرمایا ہے او لوگوں موت کو جتنا تو مضبوط منو اور جتنا موت کو بھج دے بھج منو موت ایسا عزل پیال ہے ایک تو کو اپنی لپیٹ وچ گھن گھن ہے اور جڑا رب تعالی ظاہر اور باطن کو جاندا ہے جڑا رب تعالی غیب تے حاضر کو جاندا ہے اور رب تعالی دی ذات جان دی ہے تو سنگا کو دنیا دے اندر کرے دے ودیو اگر چنگے اعمال ودے کرے دے رب تعالیٰ تو کو بھل بھی جان دے اگر برے اعمال بدے کرے دے تو وقت بھی اللہ پاک تو کو جان دے اور دنیا دے اندر ہر اعمال کرو ہر اچھے اعمال کرو چنگے اعمال کرو جن نال دنیا دے اندر رہ کر کے اللہ پاک تھوڑی عمر اضافہ چا فرماوے دنیا دے اندر اللہ پاک تھوڑے رزق رضیت برکت عطا کرے ایسے اعمال کرو دنیا دے اندر کہ دنیا والی زندگی بھی بہتر بنے تے قیامت بھی تساں کامیاب بنو او لوگوں حدیث مبارکہ سنو سیدنا ابو ہریرہ رضی اللہ تعالی عنہ حدیث جنابی دوترا حدیث سنا کے اپنی گفتگو کو ختم کرے سا کوئی گال نہیں رب تعالیٰ دی خاطر قرآن و حدیث سننا آئے اللہ تعالیٰ انشاءاللہ تعالیٰ مل بامنا جمع تھیمنا اپنی بارگاہ رب تعالیٰ قبول بھی فرمائے سی اور یہ تھوڑی دیری تھا بامنا اللہ تعالیٰ تمہارے واسطے انشاءاللہ نجات دا اور مغفرت دا سبب بنا دے سی ترمذی شریف دی حدیث ابو ہریرہ رضی اللہ تعالی عنہ نہیں سارا پیٹرول ضائع تھیندا اگر اسا رضی اللہ تعالی عنہ آکھدے سو اور جنہاں لوگاں تے اللہ تعالی راضی ہے تو اسا کیوں خاموش ہوا پوچھا ابو ہریرہ رضی اللہ تعالی عنہ فرماتے ہیں ترمذی شریف دی حدیث اللہ دے پاک پیغمبر نے فرمایا اکثروا اللہ دے پاک پیغمبر نے فرمایا او میرے صحابہ کرام کی جماعت اکثروا ذکر حازم اللذات یعنی الموت موت ایک ایسی چیز ہے جڑے دنیا کی ساری لذتوں کو ختم کرنے والی ہے دنیا کے سارے سکون ختم کرنے دیے خوشیوں دیے غمی دے اندر تبدیل کر دیے بندے کو پتہ بھی نہیں ہوتا تے اچانک موت آوے دیے خوشی روار دے اندر رومن دے اندر بدل میں دیے لوگوں موت عدل فیصلہ ہے موت اللہ تعالیٰ کا قانون ہے جڑا تبدیل نہیں تھیندا اور میں ذرا مختصر وقت اندر کو دسیندا پیاں موت جڑے ویلے آ ویندی ہے اس تو بعد مسلمان کو کیا کرنا چاہیے ہے دین اسلام ساری خاطر آئے اللہ پاک نے سنے محمد رسول اللہ صلی اللہ تعالی علیہ وسلم نے پاک زبان تے نازل فرمائے جڑے ویلے موت ساڈے تے آویں دیے گھر دے وچ کایا فرات تے آویں دیے او باپ دی صورت چا منیے او ماں دی صورت چا منیے او نو دی صورت چا منیے او پتر دی صورت چا منیے او چچا دی صورت چا منیے او ماما دی صورت چا منیے او بیٹے دی صورت چا منیے او پوتے دی صورت چا منیے او دوترے دی صورت چا منیے او دوتری دی صورت چا منیے موت کا عدل فیصلہ ہے جڑے میرے موت آ منیے موت اللہ پاک دا قانون ہے جڑے میرے اللہ پاک دا قانون پورا ہو ویندا ہے بل صبر دے پہاڑ بن گئے کرو جڑے میرے موت تو بعد
بعد صبر کرے سو جڑے بنے صبر کرے سو اگر تساں تھوڑا جا رویا گن سو نبی کریم علیہ الصلوۃ والسلام او پوری کائنات دے سردار دنیا دے بھی سردار آخرت دے بھی سردار او نبیاں دے سردار نبی محمد رسول اللہ پوری کائنات دے سردار فرشتوں دے بھی نبی تے انساناں دے بھی نبی پوری کائنات دے سردار اللہ دے پیارے پیغمبر محمد رسول اللہ آپ جتنا بیٹے بچپن وچ وفات پا گئے جڑے میرے اللہ دے نبی دے بیٹے ابراہیم علیہ السلام وفات پا گئے ابراہیم علیہ الصلوۃ والسلام اللہ دے نبی سچے نبی وفات بعد اپنے بیٹے کو ہتھاں تے چاہتا ہوئے اللہ دے نبی نے اللہ دے نبی دیا اکھاں وچ آنسو دے پین اللہ دے نبی اپنے ہتھاں تے اپنے بیٹے کو چاہ کے فرماتے پین او بیٹا ابراہیم او تیری وفات دا غم بڑھائے تیری وفات دا غم بڑھائے مگر میں نبی ہو کر کے ایسے الفاظ نہیں آگ سکتا جنہیں تے میرا رب ناراض ہوئیں گے اگر میں اجنبی رہوں اگر میں اجنبی اپنے کپڑے پھاڑا اگر میں اجنبی ہو کر کے اپنا سینہ کوٹا اگر میں نبی ہو کر کے ڈاکرا مار مار کے بھائی مار مار کر میرا ابراہیم اور میں تو اپنی امت واسطے مثال اور میں تو اپنی امت واسطے مثال بنائے وہ ابراہیم تیری وفات دا غم بڑھائے مگر میں صبر بھی کرنا اللہ پاک نے کوئی دا بدلا تے اللہ پاک نے کوئی دا اجر دے قیامت عطا کرنے بنائے ہائے ہائے لوگوں ماں فاتو مئیے صبر دے پہاڑ بن گئے کرو باپ فاتو مئیے صبر دے پہاڑ بن گئے کرو دھی فاتو مئیے صبر دے پہاڑ بن گئے کرو اور نبی دی بیوی سیدہ خدیجہ رضی اللہ تعالیٰ عنہ وفات پا گئیاں آپ نے صبر کر کے دکھایا نبی دیاں بیٹیاں وفات پا گئیاں نبی زندہ ہے اللہ دے پاک پیغمبر نے صبر دا پہاڑ بن کے دکھایا ہے او معاشرہ جڑا جتا پر فتن دور زندگی پہ بسر کریں دے ہو اور رنگ پور دے دیہات چرمن والے باسی ہو